Rio do Alto, tanto com a presa do nosso amigo, ਪੜ੍ਹੇ ਉਸ ਨੇ ਮੇਰੇ ਨਾਮ ਦੇ ਅਲੀ
سلام حسینیت بدل لے پہلے وہ سارے بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد پاک سینڈ دشمن تے لانت بے شمار پاک مولا لید دشمن تے لانت بے شمار جڑا نہ کرے دلی بے شمار لانت واجب ہے نا بھائی واجب ہے اے لعنت انج واجب ہے جویں نماز واجب ہے نماز دی گل ہے چپ کر گئے میں کہ لعنت انج واجب ہے جویں نماز واجب ہے جویں روزہ واجب ہے جویں حج واجب ہے جویں زکات واجب ہے جویں غریب سجدہ تے پنجواں حصہ بولو تے صحیح او بھائی نا دیو لڑائی تے نہیں نا ہے تے صحیح نا لعنت نہیں کرے بیٹھ جڑا ابو سنامنی لعنت درجہ سنامنے پہ لعنت ثواب کتنے اجر کتنے فضائل تے میرے کول وقت ہی نہیں سب تو پہلے مجلس شروع ہوئی تے میں آیا پیارے بہلول خان لال اس نے کہا جی بہ جاؤ تے میں کہا جی بہ گئے تے ہن میرا حق بندا ہے کہ ہن تے میں پڑھ سکدا ہوں نا چپ کر گئے ہو میں غلط نہ کھڑا دا میں لعنت چاچا اجر دسنا ہے سواب میرے بادشاہ دا فرمانے بھی ساڑھے ذکر چاہو بس یہ بہو نہیں ساڑھے بجیڑا بندہ ساڑھے ذکر جبہے بس ساڑھا ایک فرمان سنے پھر اس نو یاد کرے پھر اس تے عمل کرے اس دی جنت دے اسا چودہ زامن بڑھوے دے سنے بھی صحیح عمل بھی کرے پھر جنت دے چودہ زامن میں مولا دا فرمان کھڑا پڑھدا تے قرآن دی قسم ایڈا بڑا فرمان ہے تو ان جتھے یاد آسی میرے حق کی دعا نکل سی میرے بادشاہ فرمایا لعنت اتنا درجہ اتنا ثواب ہے جدا اللہ بدلہ نو حکم دے دے نا اے بدل شالا آج آمین آمین دے آکھو کو گرمی شرمی چھوٹ سے یار ہاں کو فضلہ نو فائدہ پوئیسی کوئی انسانیت بچ جاسی شدہ تے گرمی ہے نا کام بستے کھڑا تھا جدہ امام صادق پہلے جدہ اللہ بدلہ نو حکم دے دے کہ جاؤ بن کے روئے زمین تے بارش برساؤ بدر کو بدل آسمان تے آ گئے چھ میں امام دے بدلہ چو بارش شروع ہو جاندی ہے روایت آدھی ہے زمین بارش دا کوئی قطرہ اس وقت تک قبول ہی نہیں کر دی جب تک وہ قطرہ 15,000 واری دشمن علی تے لعنت نہیں بولو تو صحیح زبان ہلاو چاہ کچھ نہیں لگے پہ ذکر پاک ہوندہ بیٹھے گھروں بندہ گھروں آوے بھی صحیح تے مجلس علبہ بھی صحیح تے لنگاری راج کے کار آوے تے بات نہ بولے ساڑھی پجابی دی کہاوہ تے بجیس دا کھاؤ ہون بڑا بولے بجیس دا کھاؤ تے اصحاب لنگار کھانے ہیں علی دا صدقہ تے پھر حلال تے کرو زبان حلاکے تھی اور قرآن دی میں نے قسم معصوم دے فرمان ہے جیڑا بندہ ساڑھے فرمان تے شک کرے بھول کے ایک ہوندے جان بھول کے ایک ہوندے بھول کے مولا فرمائے جیڑا بندہ ساڑھے فرمان تے جیڑا بندہ نالا نمبر سیما سائے راب لیتا ہے ماشاءاللہ جیڑا بندہ نالا نمبر سیما کربلا ویسیتا ہے اپنی جانا لے دی بھی آئے اپنی اولاد لے دی بھی آئے اس سے ملہ دے چلاتے ہیں یہ ملی کر چلے آتا ہے تارا حالی مہربانی جی مہربانی سلامت توجہ ہے جی میرے پاس بھائی جان ایک پیغام دے لے بھی جی مجلس پیغام دنا ہے نا مجلس شبیر پیغام دنا ہے میں ایک پیغام کو چاہنا چاہنا وصول کرو تا مہربانی ہے نہ کرو تے پھر بھی مہربانی ہے لڑائی علیہ کم کوئی نہیں بھائی ٹھیک ہے نا میرے مولا فرمایا جیدہ بندہ ساڑھے فرمان تے شک کرے
اللہ جنس بھی تبدیل کر دینا ہے، شکل بھی تبدیل کر دینا ہے. تو حیران ہو کہ میری گل چاچا نے سن چلیے پیش، جنس تبدیل ہوئی ہے، گل تو سنی تو میں صرف یاد کروں معصوم دے فرمان تے شک کرنا جنس تبدیل ہو جانا. دہاڑا جمعے دی تے شہر ہے مدینہ تے میرا دوجا امام حسن علیہ السلام اینا کا علی دی پگ دا وارث مجسمہ شرافت ایتھے بولے میری ستر دا حق ادا ہوئے کھل کے عظیم دا مالک شہزادہ شہزادہ امن میرے مولا حسن جمعے دے خطبے دے وچ فرما رہے ہیں بھائی میرا نانا محمد معراج تے گئے پانی چلتا رہا بستر گرم رہا کنڈا ہلدا رہا گل بڑی سنی ہوئی ہے نا پانی بھی چلتا رہا بستر بھی تے کنڈی بھی بیچ ایک بندہ بیٹھا ہے اس جگہ سرکار کوئی سوچے کرو یہ کیویں ہو سکتے ایڈی لمبی رات میں راج آ جی غصے اپنے آپ یہ مدینے کے سید جتنا ہی فضائل پڑھتے اپنے گھر دے پڑھتے بھائی کیوں ہو سکتا ایڈی لمبی رات معراج علی تے پانی انہیں چلتا رہا بستر انہیں غصے چاہ کے تے گھر آ گیا میں کتاب وچ پڑھے بھی دوپہر دا ٹائم ہے بی بی کو سبزی شبزی بنا رہی لنگر شکر واسطے ہوندا ہے نا وہ کو سبزی شبزی بنا کے اسے کہتے تسا تے جمعہ پڑھنے گئے ہے پڑھ آئے ہو وہ ذکر نہیں تے کیوں روسا ہے ہویا کہ اس علی کا پتر پیا جی میرا نانا میرا آئی جگہ پانی چلتا رہا بستر گرم رہا کنڈا تے کیوں ہو سکتا اس کا بندے کا بچہ بان امام کی گل تے شک کرن نال جنس تبدیل ہو جاتا ہے اس کے عورت نا نہ کس لکھ نا میں پھر اس کے اچھا پڑھ تے بھاوے نہ پڑھ اے پانی مکا پے اے ڈول چل اے دریا دی گدی تے من پانی بھرا حاضر بیٹھے ہو ڈول چایا گرمی جے ڈھاڑ دے دیہاڑے دریا دے کنارے تے دل کیتا بھی پانی تے بھرنا ہی بھرنا ہے کو ناشا وی چاچے والی رات کو جی سب ٹھنڈا شنڈا وہ ڈول رکھے کنارے تے دریا چھال چمل جم پلا چلو جی میں کرن دی پنجابی جی پڑھا دھراک مارے ہوں تے بول کو درگ مار دیتا چھان لائی پتہ نہیں کیڑا بندہ حاضر ہے تے کیڑا بندہ غیر حاضر ہے صاحب کتاب لکھ دین چھال ماری ٹوپی لائی ہوتا لایا سر تلے گیا تے مرد آئی باہر کڈیا تے مہربانی ہے سر تلے گیا تے مرد باہر کڈیا جنس تبدیل ہو گئی نا باہر ویکھیا نا نو کنارا اچھا کنا کنا بندے نو ڈھا کے سمجھاونا پوندا میں ایں سمجھاواں ذرا جلدی سمجھ آئی اے نال کنارے اے دریا اے باہر نکلے تے نو کرن مزاری انجے نا جتھے ڈول رکھیا تے ڈول کوئی نہ لطف لے تے میں جملہ سونا کر کے آ گیا بیچاری بڑی پریشان ہو گئی ہائے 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 پریشان جنس تبدیل ہے نا بیچاری بڑی پریشان ہو گئی نہ کنارا سوچن پہ گئی نہ امام دی گل تے شک کرا نہ جنس تبدیل ہوے آ برکے تیرو وہ جڑا کمان چ نکل گیا جڑا ہونا ہی ہوتے ہو گیا پریشانی دی عالم وچ آ کے ٹر پئی سامنے کو آبادی نظر آئی دو چار بندے کھڑوتے ہیں پوچھے شہر دا نام کی انہاں کہ توں کتھوں آئی ہے وہ لگ جی فلان جگہ تو نہ کہ جگہ دا نام ہی پہلی دفعہ سنے ضلع کے لئی یہ سرگودا یہ شیخ پورا یہ ڈنگ انہیں کہ نہ ہی پہلی بار سنے صوبہ کہڑا لگ دی جی پنجاب ہے یہ بھی پہلی دفعہ ملک کے لئے پاک انہیں کہ جب بڑھیا ہی نہیں
گل لمبی تے میں مختصر کر چھڑی، میں ایک جوان تلاش کر کے نا مائی جی دا نکاح کر چھڑیا. ہلاؤ سر ہلاؤ. قرآن دی قسم مینوں ہن کتاب کھڑا پڑھدا یار پلیتھن نہیں لا رہا. انہوں نے ایک جوان تلاش کر کے نکاح کر چھڑیا. چاچا 35 سال یا 40 سال دا عرصہ گزر گیا، 13 بچیاں دی ماں بن گئی. مینو 17 سال ہو گئے نے، اے میرا گھر ہے، میری بانی دی حیثیت ہوندی ہے کرنے ہر مہینے جو پڑھتے کھڑے ہیں، بانی دی حیثیت ہے نا. مینو قرآن دی قسم میں دکھ لگ سی اس بندے تے جس بندے ہن سر ہلایا. پوچھو کیوں؟ دو بندے مجمع نہیں بولتے، یہ نچوڑ ہے میرا 17 سال دی ذاکری دا. دو بندے نہیں بولتے، ایک بھوکھا، ایک جس چوکھا کھا دو. تجربہ ہے نا ساڈا، ہوں میں نہیں پتا یہاں بھوکھا کیڑا بیٹھا ہے. میرے خیال ہے کھا دا سارے ہی رج کے، دو چار بجے تو گئی لیں بیٹھے نیدر آدھی کوئی نہیں. حاضر ہو تو میں ایک پیغام پہنچا کے جا رہا. میں آ کے 36 سال یا 40 سال گزرے آ، 13 بچیاں دی ماں بن گئی. 36 سال تو بعد پھر ڈول چایا، سجین دی رہی 36 سال. نہ شک کرا نہ جنس تبدیل ہو گیا. بار کہو جی امتحان آئی نا، 36 سال گزر گئے، پھر ڈول چایا، پھر دریا کے کنارے تے گئی، پھر ڈول رکھیا، پھر دل کیتا نہ لوا غسل کر لوا، پھر غوطہ لایا، پھر ٹوبی لائی، سر تلے گیا تے عورت آئی باہر کڈیا تے پھر مرد بن گیا. مہربانی پھر مرد باہر ویکھیا تو وہ کنارا او 40 سال پہلے والا جتھے ڈول رکھے او تھائی ڈول پیا. خوش ہو گیا، جلدی جلدی ڈول پانی دا بھریا. ٹائم وہ دوپہر جڑا پیچھا رہ گیا وہ رہ گیا، میری بات مکمل ہو گئی. وہ ڈول پہ جلدی جلدی ڈول پانی دا بھریا. تو دا دے ہوں سوچیں دا آن دے بھی 40 سال گزر گئے، پتنے بی بی زندہ ہے یا مر گئی، بال ہیں یا کوئی نہیں. لے بھی ہون جس طرح لیا اس نے میری زد دے، میں توڑ لگا سا لڑنا نہیں، پوچھن دا حق دے بھی کو طبیعت شبیعت جناب دی ٹھیک ہے. بھی 14 دے ذکر جنوں زبان ہلا سکتا تے کتھے ہلا بنی کم دا تھڑک دا جسم میں درزا کپ کپ ہی خوف تاری جی نے گھار آیا نا تے بی بی اگیا سب دی کٹے دی بیٹھی. اوئے بندہ کو پانی راہ نہیں کھلائی مرضی ہے یار کہ آگے کہتا میں کو گھنٹہ دو گھنٹے لا کے آج بس گیا تھی آئے اس ہیں آیا 40 سال بچے کیا 40 سال ہوں ڈر تو دستا ہی نہیں میں غریب نال ہویا کی چلو جو تو جلدی جلدی سبزی بنا نا تو میں ایک بار مسجد چویا ہوں بھائی بولے حسین گرمی نہ ضائع نہ کرے دوڑیا مسجد والے پاسے میں عزت بطول دی قسم قرآن دی طہارت دی قسم صاحب کتاب لکھ دین جلی مسجد پہنچیا نا تے میرے مولا جا خطبہ دے رہے ہیں میرا نانا میرا آئی تے گئے پانی چل دا رہے ہیں مستر گھران رہے ہیں بندہ ہوتا رہے ہیں چلتا رہا اور اینج ہاتھ کیتا اینج جڑا سکول گئے میری گل دی تائید کرسی بچے نو کو ماسٹر صاحب نال کام ہوے نا اور پہلے اینج کر دے
کردے تو سائیں رہے بہنے نہیں امیر بنو تو بنو پہ کردے ہیں نا بچہ او این جن او مولا کے کی ہوئے اسے کہ سرکار یہ ہی کوری بات نہیں پڑھ دے آئے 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 اے جملہ پھر پڑھو فرمایا میں آنکھے میرا نانا میرا آئی تے گئے پانی چلتا رہا مستر گرم رہا تے کنڈا اسے کہ جی اور کوئی مننے نہ مننے میں من نہیں کھڑا مقصد کی یہ میری گل دا معصوم دے فرمان سے شاکر نہیں کرنا قرآن دی قسم ہے دکھ اسے گل دے افسوس اسے گل دے جنہ دے فرمان تے شک کرن نال شکل تبدیل ہو بیندی جنس تبدیل ہو بیندی ہے پتر کفن مندر ہے دیجا بلو آج 29 تاریخ ہے نا 29 مئی پرسو 31 ہے پرسو 18 جیٹھ ہے نا 18 جیٹھ او دن نے جدا حسین 72 دیا لاشاں پڑھنا میں کچھ ہو رہے جو کچھ میں حکم جوانا تھا میں تعمیر تو وہی کرنی ہے لیکن ایک جملہ میں اپنے آپ پہ واجب کھڑا سمجھنا ضرور پڑا یا میں یہاں کا ذرا جلدی سمجھ آ جاسی آج ہے 8 محرم انہیں بڑھ دیئے نا پرسوں 10 محرم اللہ بلول نو ڈھک دے بے اللہ برکت پہ سونا لنگر پہ چل دے اے سامنے سبیل لگی پہیے مومنین وقتے ٹھنڈے شربت برف بائی ہوئی ہے تو سب جی دیو سائی کر دیو ٹھنڈا پانی پی دیو لیا قرآن میں تنو سر دے رکھ دے ماں اگر 8 محرم میں تو سکینہ خالی جام جائے بلہ ہوئے تیرا دل نرم کھڑا کر دا دل نرم ہو سی میں ایک وینڈ کر کے میں جا رہے ہیں میری حاضری ہوگی ایزی کہا دے اگلا ذیل حج عید نیڑے نا عید قریب تو عیدہ وطن تے منے سو بلکہ میں انجا کہ تیرے موچی اچھی آئے نکلے جنہا بیڑا نے بیرا پردیس چلنا نوکریاں چل بیڑا آج اللہ فون پریاں کر دیا نا عید کے ضرورہ میں تو آسے تک پجری بہن دیگی دوسری آہ میرا مسلمان گرا آجے رومان دی گلے ترال کے روئیے حسن دی گلے ترال کے حسیے جڑی عید آنی پیئے نا غالی دی بہن دے بار بھولے دے تینوں میں نے دین سوکھا مل گئے تیرا میرا خرچہ ہی نہیں لگا ہی کچھ نہیں قرآن دی کسے میں جنہ دا خرچے انہاں تو پوچھنا تاریخی حوالے نال بی بی رقیہ دیاں 8 اولادن 6 بیٹے 2 بیٹیاں بن لیا قرآن میں سے سر تے رکھ دے ماں 8 دیاں 8 دین تے کم آئیں پتر بھی دین تے لگے دیاں بھی دین تے لگے ایک جملہ میں آتا اس بی بی دی 6 بیٹے 2 بیٹی ایک دن آئے حمیدہ خاتون ایک دن آئے آپ کا خاتون حمیدہ خاتون بڑی ہے آپ کا چھوٹی ہے میں نے احساس گرمی دی شدت ہے بے شک اٹھ جاوے وہ بندہ باہر لگے جاوے میں نے کوئی ناراضگی نہیں یہ مجلس جی بیٹھا اتنی ہائے کریں نال اللہ بندہ تیرا گواہ بن جائے جڑی چھوٹی ہے نا ایوی کربلا دیئے شہید ہیں جو ایک شہید ہے مسلم جی دی موئی نہیں جیدہ شام غریبان سن دی ہو نا شام غریبان علماء اللہ کریم تو سن دی ہو نا بھئی شام غریبان دی رات خاندان بنو حاشم دے بچے انہی کھنڈے جی میں تسبیح تپے دانے کھنڈ دے ہاں بسم اللہ برادر محترم بھائی صفدر عباس بادشاہ حسین عزت والا ذاکر
سونا مسیب خان سونے رنگ پڑسی تس حاضر ہوو تو میں ستر آ کے گوینڈ کراں تے بھائی دی حوالے ممبر کراں شام میں غریباں دی رات غالی دی بھیڑا دی زینب مینوں آت کا نہیں لگدی حمیدہ خاتون تے میرے کول ہے مینوں چھوٹی دھی نہیں ملدی ساری رات دوئیں بھیڑا رل کے تلاش کر دیا رہی ہیں میں پہلے کہ بندہ اٹھی وجہ جڑا ہائے نہیں کر سکتا کوئی ناراضگی نہیں تہجد دا ٹائم ایک جگہ تے دوہاں بھیڑا آ کھڑیاں جھکی جے جا ہائی ایک بچی دی لاش ہائی تو ہائے کر تے بھاوے نہ کر میں قرآن دی قسم ہے کتاب جملہ اینے بچی دے سینے دے گھوڑے دے سوبا دے نشان بلاوی جی چاچا ہزار مجال ہے یعنی دھیاں بھی دین تے کم آئیاں پتر چھ پتر دو کربلا کس گئے جدان شمر پہ مریندہ ہی نا امام حسین نو ضربان تے دوئیں بھرا درے خیمت کھلو کے بیدے کھلو تے دوئیں بھرا دوڑے شمر حیا کر ساڑھے امام نو نہ مار ساڑھے امام دا ایک وال ٹوٹیا ساڑھی نانی سارا دیوں رو دی اس حرام زادے کوئی حیا نہ کیتا پہلے مسلم دے پتران نو مارے پھر حسین نو مارے دو کربلا کس گئے دو دریا دی من سے عید علی دین آئے کرے تے میں ستر آکھا دو پتر میری سین دے شام غریباں دی رات ماں تو نکھڑے تے ڈڈیں دی غازی دی بہن دا اور تائیں آئیے وقت بھی پتر نہیں یہ جملہ میرا نہیں جڑا ہن پڑھدا پیا نا اتنا جملہ میرا نہیں میں چھوٹا جاؤں غالباً چوتھی یا پنجویں کلاس ہے میں پڑھتا ہوں یار آزلا جا اجا بھی ساڑھے پنڈ مجلس ہوں دی اللہ درجات بلند کرے کاری جان محمد کمالی آلہ یہ جملہ پہلی دفعہ میں انہوں دی زبانی سنے گئی وہ فرمائے دے پہنے پتران دے نکھڑن تو لے کے زندگی دے آخری ساتھیں غادی دی بین سوتی نہیں تو امیر ہے نا تیرے منہ جو ہے ہی نہیں کھلی اچھا میں انہیں کہا تیرے منہ جو جی ہے لیکن انہیں فرمایا پتران دے نکھڑن تو لے کے شام غریباں تو لے کے موت دے ہچکی تائیں غازی دی بھیڑ سکتی نہیں دیوں ویا جاگ دی آئی رات ویا جاگ دی پھر گھر دا دروازہ بند نہیں کرن دن دی کیوں مت میرے پتر آمین تے دروازہ بند ہوئے انہاں فرمایا ایک دن مدینے جو بھلی تیز ہوا تے دروازہ ہلیا تے دوڑی غازی دی بہن اجر دروازہ تے نہیں پہنچی منہ دے باہر زمین تے کھڑ پئی وڈی دھی بازو نہ پیا کہ اماں تیز ہوا ہے دروازہ ہلے خیر ہے ابھی دروازہ ہلے مینوں انج لگدے تیرے بھرا بند ہے بالکل قریب تو تیرا ذہن تیار ہو گیا ایک قریب تو اور گل کرنی ہے ایک وین کرنے انہاں پتراں دے وے تھے چاچا بابا کس گیا کوفے پتراں دے وے تھے بابا کس گیا تے جوڑی رل گئی رل دے زندان آ قید ہوئے مشہور داروغا روایت کر دے آدھے میں عید دی رات 360 قیدی نو کھانا دیتا آدھے میں مسلم دی جوڑی بھل گئی آدھے میں گھر گیا بستر تے وقت کے لیٹا آرام کرا آدھے جب میں لیٹ دا ودا ہوں میرے گھر دے سینے جب وین آیا ہائے غریبی آدھے میں تڑپ کے اٹھا ہکالے برکیا لگی بی ہاتھ پاس ہوتے بی بی کون ہے یہ دا کلمہ پڑھ دیں اسے نبی دی دھیاں کیوں آئے ہو فرمایا تینوں حیا نہیں آیا ہر قیدی نو کھانا دتے میرے یتیم بھل گئے نہیں اٹھے دوڑے کھانا چاہے پانی چاہے اس زندان چایا جتھے وڈا قید ہے انہیں دیکھے بلا تشبیہ میرے پاس اس ان کھانا رکھے شہزادہ بسم اللہ میں بھول گیا لیٹ دی معذرت کھانا کھا مشہورہ دے ہی نگاہ کھانے دوے دائی رات میرے پاس ویک کیا دے چاچا
اللہ دے نام تے دسا جنہ دے تیرا پردیش وچ مر ونجے وڈے نو کھانے یاد ہوندے ادے میں دوڑا تے اس زندان دا در کھولا جس چھوٹا کہہ دے کوئی تے بیٹھے سی بے اولاد ادے میرے تے چھوٹا شہزادہ مٹی تے لے کر اس انداز نال دو ہاتھ رو سارے اکھاں بند دے ادے معصوم لب ہل دے آواز نہیں آندا ادے میں دوڑا کن لواں متا کھانا منگدا ہوے متا پانی منگدا ہوے او سید امتی ہو مشکور ادے میں کن لائے نا نہ کھانا منگدا اے نہ پانی منگدا اے اک جملہ دئی اما بابا ماریا گئے جن اولاد دسے نے تماچے مرے نے ادے میں ہاتھ لائے نا تے بچے نو تیز بخار ادے میں ہاتھ بدے شہزادہ من اجازت دے تیرا بھرا بیمار ہے میں بازار وینا کو حکیم لے آنا تیرے بھرا دا علاج کرے نا سیدہ دے نہیں حکیما کول میرے بھرا دا علاج نہیں مدت ہو گئی ماں تو نکھڑے بہنا تو وچھڑے میں سید تیری جنت دا ضامن فردا ایک باری گھر لگا ونج زوجر نال لائیا دیاں نوں نال لائیا تیری زوجا زندان وچ پوے ایک باری میرے بھرا دا سر جھولی چ پاوے پتر کر کے بلاوے تیری دھیاں ویر کر کے سڈن میرے گھر دا تب ٹوٹ وے سی گھر آیا زوجہ ستی پئی ائی موڑ آکھ جملہ جی ہائے کرو تا موڑ ہے لگا دے جاگ جنت سستی پئی ائی امیر ائی بندہ جی سائے نہیں کیتا جنت سستی ہو گئی ہے کیویں اجے دو یتیم قیدی ہیں چھوٹا بیمار ہے ماں واسطے اداس ہے میرے نالا ایک بار انہیں پتر کر کے بلا چاہ جنت واجب ہو گئے سی دھیاں دی منت کیتی زوجہ دی منت کیتی زندان چاہ گئے ہن تاریخ آ دی ہے مشکور دی زوجہ میں وین پہ کردا باندھی باندھی مٹی تے بہ گئی چھوٹے سید سر جا کے گولی پایا مشکور دیاں دوہیں دھیاں دیوار نہ لگ کے کھڑو گئیاں مجھے میرے پاسے مشکور دی دو جا سارے جھولی جی پاکے نا این جھک دی پیشانی تے جھک گئی تے پیشانی تے گوسا دے کیا دیے بچڑا لال ماں ملنا یہی جنہیں نہ لے آؤں میں نو قرآن دی کو سمیجی میں مشکور دیاں دیاں کھڑیاں ان گلبوں ماں پاکیاں دیاں دیاں مکان تو آواز پہ آدھی چابی دے
کہ رینا لے اور اچھا بھی نہیں دیتی علامہ مجھتی فرمین حرام دادے پتھر نال تالہ تروڑے دروازہ کھول اور چھوڑے اللہ دلے اندر بلکل اندھارا اس انداز نال حرامی ہاتھ بدا برین دائی میں نوازی دی جاتا قسمی تاری خادی ایک پتے دیا دے چھوٹے بھیڑا دیا دو وادن واد بٹے دیا دو بھر پایا ستریا بٹی میں ڈا گیا ہاتھ جوڑ گیا دے سجان اصلا وادی دے بھڑے دے اصلا مسلم دلا حرامی کوئی نہیں مننی انچائی اندر گرمی ڈاڑی ہے نا انچا کے ایک پوڑی لچھ ہے دو جی لچھ ہے تری جی لچھ ہے کرنہ ریشت وڑا مسائر کے پڑھا چوتھی پوڑی تیا حرامی پیار دیا چھوڑ دوائیں بیرا مود بار زمین دیوانی جھڑے چھوٹے دیا آت بیار دیا ویرام کوئی پٹی ایک دے میری پیشانی پھاٹ گئی میں نمہ یاد بیان دیئے چاچا ولیداد اے جتنے عذابدار بیٹھے 2008 گل صدر جی میں گلن خیل کیا والی بابا ریاض شارت وال درجات بلند ہو گئے انہاں تے میں اکٹھا محرم پڑی آئی 6 محرم آئی میں نہ یتیمان دی یتیمی کھڑ پڑتا جلے میں جملہ کے جو حرام لاتے حد چھوٹ میں نوری آشاہ دے میرا پتر رہے میں اتے پردہ نپا میں اکے کے پڑا میں نوازن حرامی سے بات نہیں چھوڑے اس حرام دادے مسلم دے چھوٹے پتر نو یار کے دیوار نار مارے دیوار نار کیا دائی نو سیدہ امام غازی نو سیدہ دائی امام جلدیا تھکا بیٹھیں ساری راہ ستون نال زمین دا ٹرین دریا دے کنارے تلے آدے جلدی کرو چولے لہو سیدہ دے کیوں آدھے میں مارنے تو سمری مرے سیدہ دے آج نمار کل بے شک مارے آدھے مری مرے وستے تیارو مولد کیوں لیں دے ہو ہاتھ بان کیا در کمین آج عید اڈیئے تو سانو قدار چلے آدھا ہمیں اس دوے دے پیٹا سے ہر بھیرا اپنی بہن دے پر دے عید لئیے سیدہ دے سڑیاں بہن میں مارنے تو سمری مرے تاریخ آدھی ہے چھوٹا بھرا وڈے دوے دائی وڈا بھرا چھوٹے دوے دائی اللہ جانے وڈے بھرا نو کیڑا خیال ہے چھوٹا دے دشمن دے سامنے کے کھڑا سجنے رو دے گالی دے بڑے جاتے اچھے ویڑ کر کے آدھے آج یاد پیان دے رئیے روک سیدہ دائی کئی بار پبا کے چولا میں نو کئی بار لہن دی روکیا دی آئی انج پٹان کھلی دن چولیا دے یا گل سمجھیں دی رئیے آخری وین تیج تالے بھائی دی حوالے میں باری چھتا یہ حالت کرو سوال شفقت شاہ جی حسین دی کیڑی حالت آئی دھمی دے ٹائم آئی مسلم دے بیٹھا اکبر دے بابا مسلم دیاں دیاں دوڑیاں ماما ایر مبارک سیدہ دے یمنی چادر دے ماں دور دے ماں نہیں نہیں ماما ایر سام بھیرا ملا و جوانا شکیل اگریاں بدھائیاں دے دے بہنا نکھے دوائیں بھیرا قاتل دے سامنے ہاتھ پتی کھڑے آگے آئیا ماما اللہ دنائی آتی چھائی رکھے ایک وری سمانو سڑ لے آنی آئے ماں دے کولا یا نمہ جلدی آ ماما بچڑے میں لہ دئی میں نے ممبر دی کسانے کرنا دیا تاریخ
اللہ علیہ وسلم.